مارے نے پتھر مارے نے یہ زہرا دے بچڑے دی پوشت دے ہوتے یہ نیزیاں دے زخمی نہیں، تلواراں دے زخمی نہیں، پتھراں دے زخمی نہیں، ہین پرانے کالے تے پیلے زخم ہن اپنے آپ پر بیایا لٹانے ہن دے کیا دے کیوں نہ ہوئے این زخماں دے بارے ایندا بیمار بچڑا سجاد ہی نسا سکتا جوان ہوئے انہیں گر رہے امام سجاد علی مقام دے کھول گئے دیکھ آنے اے علی زین العابدین تیرے باپ کو گیاں لیکن خون دے وچ لد پت ان دی پوچھ دی حالت ڈٹھی میں پوچھنا چاہنا جو تیرے باپ دی پوچھ تے کالے نشان کی ہے امام روپ ہے دیکھ فرمائن میرے باپ دی اے سیرت نماز عشاء پڑھن بعد میرا بابا گھر نہیں باندھا مسلے تو اٹھیا درہم و دینار چاہ کے رہی اپنی پوچھتے یتیماں غریباں مسکیناں بیوکان واسطے کلا چہنے ہیں روٹیاں چاہنا وہ رات دے پردے جا میرا بابا سمجھا کم ہی تے غریباں دی مدد زیادہ ہم شاید کا خیال رکھ دے ہیں اچھا بات پتہ لگ دے ایک ہر امام دی سیرت ہے کہ قدردانہ یہ تیری